ناراض نہ کرو. جے رب ناراض ہو گیا اللہ میری توبہ جنہ قوموں تے اللہ ناراض ہویا ہے. جاؤ ہڑپا شہر جا کے ویکھ لو, جاؤ چونیاں دے ٹھنڈرات جا کے ویکھ لو, اللہ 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 مہنجو دھاڑو ویکھ لو, سندھ اندر جا کے ویکھ لو, جڑے شہر تباہ ہوئے نے خنڈرات بن گئے, آثار قدیمہ بن گئے, اللہ اللہ عبرت دے نشان بن گئے. ہائے اللہ میری توبہ جنہ قوماں تے اللہ ناراض ہویا وہ قوماں باندر بن گئیاں, خنزیر بن گئیاں. انہاں قوماں دی اللہ نے شکلاں بدل دیتیاں. جنہ قوماں تے اللہ ناراض ہویا وہ قوماں صفا ہستی تو مٹا دیتیاں. جنہ بستیاں تے اللہ ناراض ہویا وہ بستیاں خنڈرات بن گئیاں, آثار قدیمہ بن گئیاں. رب دا واسطہ ہی اللہ نو ناراض نہ کریا کر, نماز پڑھ کے اللہ نو راضی کریا کر, نماز پڑھ کے اللہ نو خوش کریا کر. اللہ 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 تو نماز پڑھ کے اللہ نو راضی کرے گا, اللہ جنت عطا کر کے تینو راضی کر دے گا. تو رب نو راضی کر, اللہ اللہ تینو راضی کر دے گا. اقیم الصلاۃ لذکری, اقیم الصلاۃ لذکری. میرا سونا مالک فرماندا ہے میری یاد واسطے نماز قائم کریا کرو. اللہ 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 جیڑا نمازی ہے انہوں اللہ یاد, بے نمازاں نو اللہ یاد کوئی نہیں. بے نماز اللہ دی یاد تو غافل ہوندا ہے, نہ اللہ دی یاد تو غافل ہویا کر. اللہ نو یاد رکھیا کر, اللہ نو یاد رکھیا کر. اللہ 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 ہر دم خوف خدا تھی ڈریے, نال خوشید مسجد وڑیے, سستی وچ نماز نہ کریے, آجا مسجد نو گل پین گے پھلاں دے ہار. آجا مسجد نو اے مسجد بڑی بہار, آجا مسجد نو. او نماز نہ پڑھنے والے آ تسی میرا ذریعہ ہو, اے میری مووی بن رہی ہے, ویڈیو بن رہی ہے, میرا ذریعہ ہے پیغام انہاں تک پہنچان دا جڑے نماز نہیں پڑھ دے. تینو شرم ذرا نہ آئی کیوں تو دلوں نماز بھلائی, تینو شرم ذرا نہ آئی کیوں تو دلوں نماز بھلائی. دل دی کر کے خوب صفائی, آجا مسجد نو گل پین گے پھلاں دے ہار. آجا مسجد نو اے مسجد بڑی بہار, آجا مسجد نو. اللہ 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 تینو نیند بڑی پیاری, سو سو ساری عمر گزاری. تینو نیند بڑی پیاری, سو سو ساری عمر گزاری. کرنے کا عمل اکواری, آجا مسجد نو گل پین گے پھلاں دے ہار. آجا مسجد نو. اللہ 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 دنیا کوئی دم دائے ویلا, جوان جا رہے نے, گبرو جا رہے نے, دولے جا رہے نے, سیرے گانے والے جا رہے نے. اللہ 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 ملت فیکٹریاں تے کارخانے والے جا رہے, بڑی بڑی اپروچ والے جا رہے. مسلمانہ تو تے میں بھی سدا بیٹھے نہیں رہنا. اینا مسجد میرارا چو اج لوگاں دے جنازے دا اعلان سننے, کل تیرے میرے جنازے دا اعلان بھی ہون والا ہے. اللہ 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 یہ دنیا کوئی دم دائے ویلا, ایک دن پھڑیا جائیں گا اکیلا. اللہ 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 پھر ہاتھ نہیں آنا ویلا, آجا مسجد نو گل پین گے پھلاں دے ہار. آجا مسجد نو بے نمازا چھٹ مخروری, پڑھ نماز ہمیشہ ضروری, مل سی عملہ دی مزدوری. آجا مسجد نو گل پین گے پھلاں دے ہار. آجا مسجد نو نماز دی فکر کریا کرو. آج میں نے ایک بہن دا فون آیا لالا موسیٰ تو, قاری صاحب جی میں میرے واسطے دعا کرانا, میری فجر دی نماز رہ جاندی ہے, اللہ میری سستی دور کر دے. یار کتنی پیاری دعا ہے, اللہ میری نماز نہ رہ جائے, میرے بچے نمازی بن جان. سبحان اللہ, ذوق تے شوق سب نو نصیب فرما.
حضرات گرامی توجہ فرمانا ذرا اللہ اللہ منہ تھی مسلمان صداوے والن مسجد نہ پھیرا پاوے منہ تھی مسلمان صداوے مسجد والنا پھیرا پاوے پڑھ نماز نہ کدی بھی آوے آجا مسجد نو گل پین گے پھلان دے ہار آجا مسجد نو کم شریعت والے کریے کم شریعت والے کریے کم شریعت والے کریے دامن پاک نبی دا پھڑیے کم شریعت والے کریے چھوڑ دے بے دینیاں چھوڑ دے گندیاں فلماں تے گندے ڈرامے چھوڑ دے فحشیاں اریانیاں چھوڑ دے دو نمبریاں چھوڑ دے بے ایمانیاں تے ملاوٹاں اللہ اللہ کم شریعت والے کریے دامن پاک نبی دا پھڑیے پنج وقت نماز پڑھیے آجا مسجد نو گل پین گے پھلان دے ہار آجا مسجد نو اسرائیل ہوری جد آون اللہ اللہ تینو پھل دنائیاں جاون اسرائیل ہوری جد آون تینو پھل دنائیاں جاون پھر یاد نماز آون آجا مسجد نو گل پین گے پھلان دے ہار آجا مسجد نو میرے پاک نبی جناب محمد صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا رحمت کائنات نے فرمایا من حافظ علیہا کانت لہو نوراً و برہاناً و نجاتا جیڑا بندہ نماز دی حفاظت کرے گا جیڑا بندہ نماز دی حفاظت کرے گا حفاظت کا معنی ہے باقاعدگی نال پڑھے ریگولر پڑھے وقت ادا کرے خشوع خضوع نال پڑھے سونیاں سونیاں ٹک ٹک نمازاں پڑھے جیڑا بندہ نماز دی حفاظت کرے گا نماز او دے واسطے دلیل بن جائے گی نماز او دی محفظ بن جائے گی نماز او دے واسطے نور بن جائے گی او دا محافظ بن جائے گی او دی دلیل بن جائے گی او دے واسطے روشنی تے نور بن جائے گی کون؟ نماز اور آپ نے فرمایا من لم یحافظ علیہا جیڑا نماز دی حفاظت نہیں کرے گا جیڑا نماز دی حفاظت نہیں کرے گا بے نماز بن کے زندگی گزارے گا رمضان چ پڑھ لی 11 مہینے چھٹی فجر پڑھ لی 4 تو چھٹی فجر عشاء پڑھ لی 3 تو چھٹی نہیں پکا نمازی بن فرمایا جیڑا بندہ نماز دی حفاظت نہیں کرے گا نہ قیامت نو دے کولے نور ہوئے گا نہ دلیل ہوئے گی نہ او دی حفاظت ہوئے گی بلکہ نبی پاک نے فرمایا او دا حشر قارون نل ہوئے گا او دا حشر فرعون نل ہوئے گا او دا حشر حمان نل ہوئے گا ابی بن کعب ابی بن خلف جیسے کافران دے نال چوٹی دے کافران دے نال او دا حشر ہوئے گا ہائے اللہ میری توبہ جے نمازی بنے گا اللہ نبیاں ولیاں دا ساتھ عطا فرمائے گا جے نمازی بنے گا اللہ صحابہ دا ساتھ نصیب فرمائے گا من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا جیڑا اللہ رسول دا فرما بردار ہوئے گا اللہ نبیت صدیقہ تے شہیدہ تے ولیاں دا ساتھ نصیب فرمائے گا اللہ اللہ نبی بھی نمازی صدیق بھی نمازی شہید بھی نمازی تے ولی بھی جڑے آج دے انتوتے بیٹھے ہیں داڑھی مننے بے نماز کبوتر باز کتے لڑان والے اپنے آپ نو خان وادے تے پتہ نہیں کی کچھ کہلانے والے سب روبیے تے فراڈیے نے ولی نمازی ہوں ہے ولی کہتے نماز چھڑ دا سوال ہی پیدا نہیں ہوں ولی دی روٹی رہ جائے ناشتہ رہ جائے ولی دی نماز نہیں رہ سکتی ولی نو تے نیند نہیں آتی ہوتی نماز قضا ہو جائے اللہ
تمہیں پتہ ہے جدو خندق کھودی جا رہی سی مدینے اللہ تمہیں بھی لے جائے، اللہ سانو بار بار مدینے لے جائے اور کہہ دیو تانگا رکھیا کرو، تانگا رکھیا کرو، آسا رکھیا کرو، انشاءاللہ اللہ میل کرائے گا، اللہ انشاءاللہ زیارتاں کرائے گا۔ اور کوئی خرید تو خرید پیے، مایوس نہ ہوئے، مایوس نہ ہوئے، اللہ ضرور بلائے۔ اللہ پاک جدو بلان تے آندہ ہے، اللہ جیباں تے خزانے نہیں ویندا، اللہ نیتاں ویک کے بلا لیندہ ہے۔ اللہ واللہ میں پاکستان دی گلی گلی کہندہ پھرنا، جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے، میرا جی کردہ ہے میں ہر جمعے پڑھیا کرا، جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے، بان جان دے کدی نہ کدی مہمان مدینے دے۔ اللہ واللہ میں سنیا مدینے تے جدو پہلی نظر پہندی، جی کردائے ہو جائے قربان مدینے تے۔ اللہ تیرا کی جاندہ ہر سال جے کر دیوے، این سارے ویران لئی سامان مدینے دے، جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے، بڑھ جان دے کدی نہ کدی مہمان مدینے دے۔ اللہ واللہ حضرات گرامی توجہ نہ سن دیا جانا، خندق ہوتی جا رہی ہے، خندق ہوتی جا رہی ہے، آپ دی نماز اثر قضا ہو گئی، مغرب دی اذانہ ہو گئی، اللہ واللہ او کملی والا جی گردن تے اوجریاں رکھیاں گئیاں، آپ نے بدعا نہیں کی تھی، آپ دی گردن تے اوجری رکھی گئی مکہ پاک اندر، آپ نے بدعا نہیں کی تھی، طائف دے شہر اندر نبی پاک نو پتھر مارے گئے، آپ دا انگ انگ زخمی کر دیتا گیا، آپ نے بدعا نہیں دیتی۔ پتوں کی والے ہو ارد گرد آنے والوں تو جو فرمانا، اللہ واللہ آپ نے بدعا نہیں کی تھی، لیکن میں قربان جاواں جدو خندق دے موقع تے آپ دی نماز رہ گئی، کافران دی وجہ تو نماز رہ گئی، آپ نے اسے بدعا کی تھی ہے، اللہ جی انہا کافران دیا قبر آگنال پر دے جنہاں نے میری اثر دی نماز قضا کرا دیتی ہے۔ اللہ گردن تے اوجری رکھی گئی تے بدعا نہیں کی تھی، آنگ آنگ تے پتھر وجیا تے بدعا نہ کی تھی، اثر دی نماز کافرہ قضا کروا دیتی تے آپ نے بدعا کی تھی، اللہ توڑیاں قبرہ آگنال پرے میری اثر دی نماز قضا کرا دیتی۔ عبداللہ بن عمر فرماتے ہیں آپ نے فرمایا الذی یفوتہ صلاۃ الفجر صلاۃ العصر فکأنما وتر اہلہ ومالہ۔ اے حدیث دا ترجمہ دھیان نال سن لو، دکانداروں ویروں دھیان نال سن لو، زمینداروں دھیان نال سن لو، ملازموں دھیان نال سن لو، میرے پاک نبی جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا الذی یفوتہ صلاۃ العصر، او بندہ جدی عصر دی نماز فوت ہو گئی، او بندہ جدی عصر دی نماز کی مطلب فوت ہو گئی، کوتاہی کیتی ہے، سستی کیتی ہے، نماز گزر گئی، فَكَأَنَّمَا وُتِرَ أَهْلُهُ وَمَالُهُ، او دا سارا گھر اجڑ جاندا، او دا ایڈا نقصان نہیں سی، او دا کنبہ قبیلہ مر جاندا ایڈا نقصان نہیں سی، او دا خاندان تباہ ہو جاندا ایڈا نقصان نہیں سی، جڈا وڈا اے نقصان ہو گیا ہے کہ او دی عصر دی نماز فوت ہو گئی ہے۔ مسلمانہ سا معمولی سمجھے ہے نمازانو، نہیں یار نہیں، نماز نو معمولی نہ سمجھیا کر، اللہ واللہ اللہ۔ حضرات گرامی نماز اللہ دا حکم ہے، اللہ دا حکم تے سارے منیا ہے، پرندے اللہ دا حکم منیا، چرندے اللہ دا حکم منیا، حیوانہ اللہ دا حکم منیا، چھری نے اللہ دا بولو منیا کہ نہیں؟ دسو کدو بولا؟ پورا زور لایا ابراہیم علیہ السلام نے، چھری نے کٹیا ہے، کیوں نہیں کٹیا؟ اللہ نے کیا سی خبردار تھلے اسماعیل ہے، او اسماعیل ہے میں رب جلیل ہاں، میں تے اپنے یار دا پیار دیکھنا ہے، وال نہ کٹی، خبردار اسماعیل دی نازک
چمڑی نہ کٹ جائے، خبردار چھری نے اللہ دا حکم منیا، اگ نے اللہ دا حکم منیا، بولو اگ نے اللہ دا، یار تو آگ نالوں بھی ود گیا ہے اور نماز نہ پڑھن والیا، میں ارگے عرض کیتا ہے ماشاءاللہ تسی تے میرے پیارے ہو، تسی اللہ دے پیارے ہو، تو ہنو سنا کے میں گل اگے پہنچانا چاہنا، میڈیا دے ذریعے پہنچانا چاہنا، اللہ اللہ نماز نہ پڑھن والیا تو آگ نالوں بھی ود گیا ہے، نماز نہ پڑھن والیا تو چھری نالوں بھی ود گیا ہے، چھری نے اللہ دا حکم من کے وخایا، آگ نے اللہ دا حکم منیا ہے، اللہ نے کیا سی یا نارو کونی بردن و سلامن علی ابراہیم، مرکز زمزم دا پیغام لے جاؤ، بے نماز و نمازی بن جاؤ، مرکز زمزم دا پیغام لے جاؤ، او نماز تو سستیاں کرنے والو نمازاں دے پابند ہو جاؤ، آجو آجو ویرو، 4 دن دی زندگی پتہ نہیں کدوں مت جانی ہے، پتہ نہیں کیڑے ویلے زندگی دا پٹاکا پہ جانے، آجو نمازی بن جاؤ، اللہ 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 نے کیا سی انار آ رہا ہی میرا یار، خبردار میرے یار دا وال بھی نہیں سڑنا چاہیے، ٹھنڈی ہو جا، اللہ جی کتنی ٹھنڈی ہوا، فرمایا اپنا ٹمپریچر کنٹرول کر لے، میرے یار نو ٹھنڈ بھی نہیں لگنی چاہیے تے سیکا بھی نہیں لگنا چاہیے، بردن و سلام، ٹھنڈی ہو جا، سلامتی والی ہو جا، پتہ چلے چھری نے اللہ دا حکم منیا، آگ نے اللہ دا، بولو تے بے نماز نے منیا ہے، بے نماز نے اللہ دا حکم نہیں منیا، جڑا رمضان دا نمازی ہے نا باقی 11 مہینے کا بے نماز ہے، بے نمازی ہے، دھوکھا کرنا آیا سے کر گیا نہیں، بے نماز، پکے نمازی بنو، زندگی پر دے نمازی بنو، دو رنگی چھوڑ دو یا رنگ ہو جاؤ، دو رنگی چھوڑ دو یا رنگ ہو جاؤ، یا سراسر موم ہو جاؤ، یا سراسر سنگ ہو جاؤ۔ آج تو بعد اپنے گھر دی صفائی کرنی ہے، نظر رکھنی ہے کیڑا بیٹا نماز نہیں پڑھتا، کیڑی بیٹی نماز نہیں پڑھتی، بیگم نماز پڑھ دی ہے کہ نہیں پڑھ دی، کیا انہیں ڈیوٹی ادا کرو گے؟ یہ ڈیوٹی میں نہیں لا رہا، میں تے اللہ دے حکم تو سنا رہا، یہ ڈیوٹی اللہ نے لائی ہے، میرے مصطفیٰ نے ڈیوٹی لائی، میں نہیں لا رہا، میری کی مجالے میں ڈیوٹی لاوا، میں تے اللہ دا ایک ادنا جا غلام نوکروں دے دین دا، میں تے اللہ دے پیغام سنا رہا، اپنے اپنے گھراں دی چیکنگ کرنی ہے، کون نماز نہیں پڑھدا، کیوں نماز نہیں پڑھدا، اللہ اللہ حضرات گرامی توجہ فرمانا، اے نماز نسا معمولی سمجھے آئے، اللہ اللہ قیامت والا دیاڑا ہوئے گا، قیامت والا دیاڑا ہوئے گا، اللہ اللہ جنتیاں تے دوستیاں دی آمنے سامنے ملاقات ہوئے گی، توجہ فرمانا، جنتیاں تے دوستیاں دی آمنے سامنے ملاقات ہوئے گی، اللہ اللہ حضرات توجہ فرماؤ حضرات، جہنمی جہنم دے اندر جل رہے نے، تڑف رہے نے، پھڑک رہے نے، جنتی نعمتاں کھا رہے نے، میوے کھا رہے نے، پھل کھا رہے، مشروب پی رہے نے، اے جنت والے جہنمی نو سوال کرن گے، اللہ پاک دا قرآن کہنا ہے فی جناتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین۔ حضرات گرامی توجہ فرمانا، جڑی بات مرض کرنا چاہ رہے ہیں، اللہ پاک دا قرآن کہندا ہے جنت والے جہنمیاں نو پہچان لین گے، او تے میرا ماما جل رہا ہے، او میرا چاچا سڑ رہا ہے، او میرا بہنوئی جل رہا ہے، او میرا رشتہ دار جل رہا ہے، او ساڈے محلے دا ممبر جل رہا ہے، او ساڈا چیئرمین سڑ رہا ہے، اللہ میری توبہ، اللہ میری توبہ، سوال کرن گے سالککم فی سقر، او جہنمیوں بدنصیبوں کی وجہ بن گئی، آپا کٹھیاں زندگی گزاری، ایکو مارکیٹ اندر کاروبار کیتے، ایکو فیکٹری اندر ملازمتاں کیتیاں، ایکو محلے چ رہائشاں سن، اللہ اللہ کی بن گیا ہے، اسی تے جنتیاں موجاں کر رہے ہیں، جنت دے انہار کھا رہے ہیں، جنت دے سیب کھا رہے ہیں، جنت دے میوے کھا رہے ہیں، جنت دے مشروب پی رہے ہیں، ما سالک
سلککم فی سقر تانوں کی بن گیا تسی جہنم آ گئے تانوں کی بن گیا تسی دوزخ دا بالن بن گئے اللہ واللہ اللہ زمزم چاہنے والوں تو جو کرنا ذرا ایک ہی جواب دیں گے لم نک من المصلین آپ زندگی کٹھیاں گزاری پر جویں تساں گزاری اسی اوویں نہیں گزاری اکو مارکیٹ اندر کاروبار کیتے اکو محلے اندر رہائشاں اکو شادی حال اندر شادیاں خمیاں خوشیاں تے گئے مگر جویں تساں زندگی گزاری اساں اوویں نہیں گزاری تسی نمازی سو اسی بے نماز اسی نمازاں دے تار بن کے رہے اسی نمازاں دے چور بن کے رہے اللہ اللہ نہ سا نماز پڑھی نہ سا ماڑیاں مسکیناں نوں کھانا کھلایا بلکہ اسا قیامت نو جھٹلایا اسا اللہ والے دے نال ویلیاں بیساں کر کر کے ایویں ٹائم ضائع کر چھڑیا اللہ اللہ لم نک من المصلین اسی نماز نہیں سا پڑھ دے سارے بولو کی کہن گے دوزخی سارے بولو سارے جہنمی کی کہن گے اسی سوچ لو لم نک من المصلین 29واں پارہ سورۃ المدثر لم نک من المصلین اللہ ایک میں کتاب پڑھی دی جو واقعہ لکھیا سی ایک نوجوان دی بہن فوت ہو گئی دفن کرن گئے او دا بٹوا گم ہو گیا بڑا تلاش کیتا نہ ملیا اس کافی پیسے سن بٹوے چ کافی پیسے سن بڑا تلاش کیتا نہ ملیا خیال آیا جدو میں اپنی بہن نو لحد اندر اتارے لحد اندر شاید اوتھے ہی گر گیا بٹوا انہیں کئی پکڑی قبر پٹن واسطے آ گیا جدو پہلی سلیب چکی وچو اگ دیاں لاٹاں نکلیاں وچو اگ دیاں لاٹاں نکلیاں اگ دے شولے نکلے اے چیخاں مار دا دوڑ گیا جا کے ماں نو کہندا ہے اماں میری بہن دا کوئی جرم تے دسنا میری بہن تیرے کول رہندی سی میری بہن دا کوئی جرم تے دسنا میں تے عجیب اجمندر وے کے آیا او دی قبر کھولی میں اپنا بٹوا تلاش کرنے واسطے او دی اگ قبر اندر اگ دیاں لیٹاں پیاں نکل دیاں نے اگ دے پمبولے پہ نکل دے نے پمبوکے پہ نکل دے نے امی میری بہن دی کوئی غلطی تے بیان کر ماں کہندی بچیا ہور تے میں تیری بہن اندر کوئی جرم نہیں ویکھیا اللہ واللہ اللہ کوئی آوارگی نہیں ویکھی کوئی غلط رابطے نہیں ویکھے میرے پترا تیری بہن نماز نہیں سی پڑھ دی میں سمجھاندی رہندی ستی نماز پڑھ لے او نماز نہیں سی پڑھ دی میں سمجھاندی رہندی سا پتر نماز پڑھ لے او نماز نہیں سی پڑھ دی لم نک من المصلین لم نک من المصلین جلال قیامت والے دن ساری کائنات دے سامنے ساری خلقت دے سامنے اللہ سامنے تشریف فرماؤں گے نا اچانک اللہ اپنی پنڈلی تو حجاب اٹھان گے اچانک اپنی پنڈلی تو اللہ دی پنڈلی کہو جی ہے تشبیح نہیں دے سکتے مثال اپنی پنڈلی نال تشبیح نہیں دے سکتے کما یلیق بشانہ کما یلیق بجلالہ جویں او دی شان نو لے کے او دی پنڈلی ساڈا کم ہے مننا بس مثال نہیں دینی دماغ اندر کہ اللہ دی پنڈلی ساڈی پنڈلی ورگی ہوگی نہیں جہو جی ہے اللہ پتہ ہے اللہ پنڈلی تو پردے اٹھائے گا توجہ ہے اللہ پنڈلی تو پردے اٹھائے گا تے جڑے دنیا تے نمازی ہون گو نمازیو تنو میرا سلام ہوئے اور نمازیو تنو لکھ لکھ مبارکہ میرے پراؤ میریو پہنو تنو لکھ لکھ مبارکہ نماز پڑھنے والو جننے نمازی ہون گے سارے اللہ دے سامنے سجدے پہ جان گے ایک کتوں دی گل ہو رہی ہے دسو بولو قیامت سارے نمازی اللہ دے سامنے سجدے پہ جان گے جڑے دنیا تے بے نماز بن کے رہنے توجہ میرے ول فرماؤ دھیان میرے ول فرماؤ جڑے دنیا تے بے نماز بن کے رہے جڑے نمازاں دے تارک بن کے رہے نمازاں دے چور بن کے رہے اللہ واللہ اللہ آپ نے فرمایا نماز دا سب تو برا چور نماز دا چور ہے جڑا رکوع سجدہ بھی سجدہ نہیں کردا او سب تو برا چور نماز دا چور ہے اللہ واللہ اللہ حضرات گرامی جنہاں نے دنیا تے نمازاں نہیں پڑھیاں اج قیامت والا دہاڑا ہے انہاں دا جی کرے گا اج اللہ نو سجدہ کر لیے اج سجدہ کر لیے قیامت نو سجدہ کر لیے اللہ پاک دا قرآن کی کہندا ہے لا
यस्ततीऊन ला यस्ततीऊन। अल्लाह कहते ने सजदे की ताकत नहीं रहेगी, सजदा करन की हिम्मत ही नहीं रहेगी। अगे झुकना चाहणगे मैं इन्हां दी कमर नूं तख्ता बना दियांगा, गर्दना च लोहे दा सरिया पा दियांगा। झुकन की ताकत नहीं रखणगे, उल्टा ते गिर जाणगे, सामने नहीं सजदा कर सकणगे। क्यों? जो दुनिया ते मैं बुलांदा रहा हय्या अल सलाह कह के, हय्या अल फलाह कह के मैं बुलांदा रहा, तुसीं नहीं आए। बांगा बांगा दिंदा रहा, तुसीं नहीं आए। अजाना कहण वाला अजान कहंदा रहा, तुसीं नहीं आए। उदों सजदा नहीं कीता, अज भी ताकत नहीं मिलेगी। अज ओनू तौफीक मिलेगी जेड़ा दुनिया ते सजदा करदा रहा। क़यामत नूं अल्लाह ओनू तौफीक देगा जेड़ा दुनिया ते सजदा करदा रहा। क्या मामूली है नमाज? हाय हाय, हर नबी नमाज़ी। जनाब इब्राहीम अलैहिस्सलाम ते अम्मा जी सारा सलामुल्लाह अलैहा इराक दे इलाके जो हिजरत करके जा रहे ने। हजरात शाम दे इलाके जाना है, मिस्र राज आया। मिस्र दा बादशाह बड़ा अजीबुल फितरत बंदा सी। इनू कोई खूबसूरत खातून नजर आंदी, अब ओदी खामत तो छुड़ा लेंदा। अगर भैन भरा होंदे तो फिर कुछ ना कहंदा। जो मिस्र च गुजरन लगे, इन्हू रिपोर्ट मिली एक जोड़ा जा रहे, कायनात दा सब तो सोहना जोड़ा जा रहा, कायनात दा सब तो हसीन जोड़ा। कौन कौन? इब्राहीम अलैहिस्सलाम और बीबी साड़ी अम्मा जान सारा। इन्हें बंदे पे जे फड़ के ले आओ, ले आओ। बीबी जान को अंदर बुलाया गया। बीबी कहने लगी, अल्लाह के बंदे तेरा जो भी इरादा है मैनू पहले नमाज पढ़ लेंगे, जल्दी कर। बीबी ने की कीता है? सारे बोलो, हौली बोलो। नमाज नीति है, नमाज तो सलाम फिर अल्लाह को दुआ की है। ऐसी दुआ की मिस्र दा जालिम बादशाह तड़म करके जमीन थे जा पिया, कंबन लग पिया, हाथ पैर मारन लग पिया। बीबी डर गई मेरे ते कत्ल न पै जाए, अल्लाह जी इनू बचा ले किते मेरे ते कत्ल न पै जाए। ठीक हो गया। जो ठीक होया ना, इन्हें दूसरी बार हमला करने की कोशिश की थी। बीबी ने फिर अल्लाह के सामने नमाज नहीं चली, ये फिर जमीन ते गिर गया है। 3 बार ऐसा होया, अल्लाह वल्लाह अल्लाह। जो तीसरी बार ऐसा होया ना, अपनी बेटी बीबी हाजरा नूं नाल भेज दिंदा है। कहंदा ले बीबी मैनू पता चल गया है तू अल्लाह दी खास बंदी है। अब मेरी बेटी तेरी नुकरानी बन के रहेगी, तेरी खिदमतां करेगी। अल्लाह वल्लाह अल्लाह। हजरात बरकतां नमाज दियां बरकतां ने, ये बरकतां नमाज दियां बरकतां ने। अल्लाह परेशानियां दूर कर देंदा है, अल्लाह टेंशनां दूर कर देंदा है, अल्लाह मुसीबतां टाल देंदा है। अल्लाह वल्लाह अल्लाह। आकीमिस सलाता लिज़िक्री, अकीमुस सलाता, अकीमिस सलाता, अकीमिस सलाता। नमाज कायम करो, अकीमुस सलाता, नमाज कायम करो। या अय्युहल्लज़ीना आमनुस्ताईनु बिस्सब्रि वस्सलाह। ए ईमान वालों, अल्लाह पाक दी मदद हासिल करो सबर दे जरिए, नमाज दे जरिए। इन्नल्लाह मास्साबिरीन। अल्लाह का नेक बंदा है, गालिबन नबी पाक दा सहाबी है। इन्हें खच्चर रखिया सी, सवारियां ढोंदा सी। एक शहर तो दूसरे शहर छड़ के आना, पैसे लेने कराया, उहदे नाल घर दा गुजरान चलना। एक डाकू आया, वो ले गया, एक जंगल च ले गया जिथे इंसानी लाशां पईयां ने। ये अल्लाह वाला डर गया, कहता डरना क्यों है, इंतजार कर, तेरी लाश भी इनमें गिरा दी जाएगी। इन्हें तलवार कड़ी हमला कर लगा है। ये अल्लाह वाला कहता है मैनू अल्लाह दी नमाज पढ़ लैन दे। बच्चियां नाल मुलाकात दा मौका नहीं देंदा, अल्लाह नाल मुलाकात कर लैन। कहना जल्दी कर, देर ना लाई। इन्हें नमाज नीत लई की कीता? बोलो सारे बोलो। ते पढ़ी जा रहा है अम्मन युजीबुल मुस्तर्र इज़ा दा, इज़ादा। अल्लाह वल्लाह अल्लाह ज़ुल अर्शिल मजीद।
اللہ نو پکاریا گڑ گڑا کے پکاریا اللہ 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 آنسو بہا بہا کے پکاریا گڑ گڑا کے اللہ نو پکاریا اللہ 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 نماز نیتی ہے او ظالم تلوار لے کے کھڑا ہے سامنے ویکھیا سفید پوش تلوار لے کے گھوڑے تے آ رہے ان یک بار آ کے ڈاکو تے حملہ کر چھڑیا یہ دی لاش دے ٹکڑے کر دیتے اللہ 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 اس اللہ والے نے جلدی جلدی نماز مکمل کی تھی دور پیش جان والے دے پیچھے یہ دا پیر پھڑ لیا سواری تو اللہ دے بندے میں اپنا تعارف کرا کے جا اے ظالم تے میں لے چلے اسی تو کون ہے کتھوں آیا ہے تیرا تعارف کیے تیری پہچان کیے کہندا تو کنوں پکار رہا سے جی میں اللہ نو پکار رہا سا اللہ پاک نے تیری مدد واسطے بھیجیا ہے میں چوتھے آسمان دا فرشتہ وا میں چوتھے آسمان دا فرشتہ تیری مدد واسطے آیا اللہ پاک نے بھیجیا ہے جیڑا نماز پڑھدا اللہ دا حامی بن جاندا ہے جیڑا نماز پڑھدا اللہ دا مددگار بن جاندا ہے جیڑا نماز پڑھدا اللہ پاک دا حامی و ناصر بن جاندا ہے اقیم الصلاۃ لذکری اللہ اللہ من اعرض عن ذکری فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى قال رب لم حشرتني أعمى وقد كنت بصيرا کچھ پلے پہ ہے میں جو اللہ دا قرآن پڑھے سرکار دا فرمان پڑھے کچھ حاصل ہویا ہے کچھ حاصل ہویا ہے کچھ عمل کرو گے انشاءاللہ میرا پیغام آگے پہنچاؤ گے انشاءاللہ ایویں گندیاں فلماں بھیج دیو گانے بھیج دیو سٹیٹس بھیج دیو انج دیاں گلاں بھیجیا کرو پیغام بھیجیا کرو اور تیری تھوڑی جی محنت نال ایک بندہ نمازی بن کے جہنم تو بچ گیا تیری بھی نجات ہو جائے گی میری بھی نجات ہو جائے گی تیرا بھی کم بن جائے گا میرا بھی کم بن جائے گا اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے آخری جو آیت پڑھی ہے 16ویں پارے دی آیت ہے قیامت میں کچھ لوگوں اللہ انیا کر کے کھڑا کرے گا انیا کر کے حالانکہ دنیا میں موٹیاں موٹیاں اکھیاں والے کہن گے یا اللہ انیا کیوں کیتا ہی آواز آئے گی تیرے کل میریاں ایتاں آئیاں تو بھلا دیتیاں اسا تینوں انیا کر چھڑے آئے جا اسا تینوں انیا کر چھڑے آئے کہندا یا اللہ میں دنیا تے بڑا کچھ ویندا رہیا ہاں تو بڑا کچھ ویندا رہیا مگر میرا دین نہ ویکھیا میرا قرآن نہ ویکھیا میری مسجد دا رستہ نہ ویکھیا اللہ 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 قال رب لم حشرتنی اعمی قال رب لم حشرتنی اعمی وقد كنت بصیرا میں دنیا تے مری ویکھی میں نران کا غان دیاں پہاڑیاں ویکھیاں میں بڑیاں بڑیاں سیرہ کی کیاں آج اللہ کیوں کر چھڑے آئی کالا کذالک اتتک آیاتنا فنسیتہا تیرے کول میری آیتائیاں تو بھلا دیتیاں فنسیتہا آج ایسا تینوں بھی بھلا چھڑے آئے جا تیری ایسا کوئی پرواہ نہیں کرنی مسلمانوں جیڑا بندہ دنیا تے اللہ نو یاد کرے گا اللہ قیامت نو کدے دی کانڈ نہیں لگن دے گا اللہ اللہ کہریے تانگل بن دیئے کلمہ حق دا پڑھیے تانگل بن دیئے اللہ اللہ کہریے تانگل بن دیئے کلمہ حق دا پڑھیے تانگل بن دیئے اللہ خالق مالک کل جہان لاندہ کوئی حد حساب نہیں اس دیاں شاناں دا پل پل اس تو ڈریے پل پل اس تو ڈریے تانگل بن دیئے اللہ اللہ کریے تانگل بن دیئے کلمہ حق دا پڑھیے تانگل بن دیئے اللہ اللہ کریے تانگل بن دیئے تیرا رہبر میرا رہبر سونا کملی والا ہے تیرا رہبر میرا رہبر سونا کملی والا ہے رتبہ
رتبہ جس دا سارے جگ تو آلہ ہے، رتبہ جس دا سارے جگ تو آلہ ہے۔ درود سونے تے پڑھیے، درود سونے تے پڑھیے تاں گل بن دیئے، اللہ اللہ پڑھیے تاں گل بن دیئے۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔